اللہ تو آکھے ڈر جاؤ تے اللہ ڈرنا کیویں آ؟ فرمایا حق تو کاتے ہی ایویں ڈرنا ہے جویں ڈرن دا حق ہوندا ہے، ولا تموتن اور نہ تسی مرو اور نہ تسی اس دنیا تو جاؤ الا مگر وانتم مسلمون اور تسی مسلمان ہو۔ اللہ سونے کیویں دا ڈر رکھنا ہے؟ اللہ فرماندے نے انج دا ڈر رکھنا ہے اپنے دل دے اندر جویں حق کے ڈرندا، اس طرح میں رب العالمین کو ڈرنا ہے۔ اللہ پاک نے قرآن پاک دے دوسرے مقام دے اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ۔ کائنات دا رب اعلان کردہ پیا ہے، کائنات دے لوگوں توجہ کریا جے، اللہ فرماندے نے جیڑا بندہ میں رب العالمین کو ڈر جاندا ہے او کامیاب ہو گیا ہے، او آخرت اندر بھی کامیاب ہے، او دنیا تے بھی کامیاب ہے۔ جیڑا میں رب کو ڈر جاندا ہے تے جیڑا بندہ اللہ پاک تو ڈر جاندا ہے، اللہ پاک اس بندے نو مصیبتاں چوں بھی کڈ لیندے نے، اللہ پاک اس بندے نو دکھاں چوں بھی کڈ دیندے نے۔ جیڑا بندہ رب کو ڈر جاندا ہے اللہ پاک اس بندے نو پریشانیاں چوں کڈ لیندے نے۔ کس طرح کڈ دے نے؟ اور جویں مکھن وچوں وال کڈ لیا کردے نے، اسی طرح اللہ پاک اپنے بندیاں نو مصیبتاں چوں کڈ لیندے نے۔ کنا بندیاں نو جڑے اپنے رب کولو ڈرن والے نے، اللہ اکبر اللہ، اللہ پاک مصیبتاں چوں کیویں کڈدا ہے، پریشانیاں چوں کیویں کڈدا ہے۔ سنو اللہ دے قرآن دے الفاظ تے غور کریا جے، اللہ فرماندے نے وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ اللہ فرماندے نے جڑا ساڈے کولو ڈر گیا نا، میں رب العالمین انہوں رزق اتھوں دینا جتوں ہوندا وہم تے گمان بھی نہیں ہوندا۔ اللہ سونیا اے تے گل ٹھیک ہے، اگلی گل اللہ فرماندے نے وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ۔ اللہ فرماندے نے اوندا بھروسہ میں رب العالمین تے ہے، اوندا توکل میں رب العالمین تے ہے، میں رب دے علاوہ کسے کولو منگدا کوئی نہیں۔ اللہ رب العالمین کنہ دی گل کر دے پہنے، اللہ متقیاں دی گل کر دے پہنے، اللہ پرہیزگاراں دی گل کر دے پہنے۔ اللہ پاک نے قرآن دے شروع دے اندر اللہ پاک نے متقین دیاں 6 صفات بیان کر دتیاں نے، اللہ پاک نے 6 صفتاں متقیاں دیاں بیان کیتیاں نے۔ اللہ دا قرآن کہندا ہے، اللہ فرماندے نے الف لام میم۔ تفسیر بیضاوی دے اندر امام بیضاوی رحمت اللہ علیہ نے الف لام میم دی تشریح لکھی ہے، لکھ دینے الف تو مراد اللہ ہے، لام تو مراد جناب جبریل امین نے، تے میم تو مراد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ قرآن نازل کرنے والا، لے کے آن والا جبریل تے جندے سینے تے نازل ہویا ہے، اوندا نام محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم کائنات دے لوگو قرآن جس مہینے دے اندر آیا او مہینہ بھی اللہ قرآن جس مدینے وچ آیا جس شہر وچ آیا او شہر بھی اللہ قرآن جس سینے دے آیا او سینہ بھی اللہ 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 میں قربان جاواں میرے نبی دا پسینہ بھی اللہ جگاں دے پیر لگے صلاۃ و سلام کیسا مدینہ کتنا اعلی مدینہ ہے رب دے حبیب فرمایا ہے لوگوں پوری روح زمین تے اسلام ختم ہو جائے گا اللہ اللہ میں قربان جاواں میرے نبی فرماندے نے پوری روح زمین تے سلام ختم ہو جائے گا اللہ دے نبی کس طرح سلام ختم ہوئے گا آقا فرماندے نے جس طرح سپ اپنی بل وچوں نکل پیندا ہے نا تے صبح نکلدا ہے پوری زمین تے پھیلدا ہے تے جدوں شام ہو جاندی ہے آن کے اپنی بل وچ داخل ہو جاندا ہے اپنے گھر واپس آ جاندا ہے میرے نبی فرماندے نے پوری دنیا تو سلام ختم ہو جائے گا نا تے مدینے دے وچوں سلام ختم نہیں ہوئے گا مدینے دی شان بڑی ہے مدینے دا مقام بڑا ہے اللہ اکبر اللہ مدینے دی کتنی شان ہے کہ کانا دجال بھی مدینے اندر داخل نہیں ہو سکے گا مدینہ کتنا اعلیٰ ہے اللہ اکبر اللہ او مدینہ ہے او مسجد ہے نا اور جندے وچ جا کے بندہ ایک نماز پڑھ لیندا ہے نا تے اللہ ہزاراں نماز دا ثواب عطا کر چھڈ دینا اللہ اکبر اللہ ہزار نماز دا ثواب عطا کر چھڈ دینا کیڑا مدینہ ہے جندے وچ جا کے بندہ نماز جماعت نال پڑھ لیندا ہے نا تے اللہ پاک 27,000 نمازاں دا ثواب عطا کر چھڈ دینا اور میری دعا ہے اللہ تانوں سارے نو مدینے لے جائے اے آمین کہہ دیو جنہ جانا ہے اللہ میرے سمیت سبنا نو مدینے لے جا مکے بھی لے جا تے ساڈا بابا سمسام تڑپ اٹھیا کہندا اللہ منو جی کردا کتنا اللہ مدینہ کتنی شان مدینے دیے اللہ منو جی کردا ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیا دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں تے ساڈے بابے نے کمال کر چھڈی او کی دساں مدینے دا کی سونا کر کر سونا تے جی سونا تے دل کھچدا اے وانگ مشوقاں دے پیڈاں بکریاں گاواں مدینے دیاں تے سلام آکھاں اونا گلیاں نوں او جنہ چومیا ای سونے دیاں تلیاں نوں اور ربانی نوں او نہیں پل بھول سکدیاں نے او تھاواں مکے تے مدینے دیاں تے اے شربت سندل کس کم دا اے شربت سندل کس کم دا اے پانی پیون والا زمزم دا اے مکے وچ جا کے پانی پیواں گے نالے کجوراں کھاواں مدینے دیاں
اللہ جنے بھی آئے نے ابو بکر مسجد اندر اللہ سونیا تینوں تیری خدائی دا واسطہ ہی ایسے ظالم مدینے دیاں دیارتاں کرا دے اللہ مکے دیاں دیارتاں کرا دے اوے انہاں نو پوچھو جڑے مکہ بھی ویکھ کے آئے نے مدینہ بھی ویکھ کے آئے نے تے کہندے نے اللہ ایک